قوما و جلسہ امام ابو یوسف فرض گنی ویلی مول تو جاجے گی کنا امام محمد فرض گنی امام شافعی نے چی ائمہ ثلاثہ فرض گنی امام ابو حنیفہ نے پدی باب کے خپل تو شاگردان جدا دی مقصود امام سرخسی لکھی دی بدائع و صنائع کے علامہ کاسانی لکھی دی فتح القدیر دے ابن حمام لکھی دی شامع علمگیری قاضی طول وی چی دے باب کے تو شاگردان دے امام ابو حنیفہ نے جدا دی صاحب الہدائی لان دے علامہ زیلغی اٹھ باس کرے دے التنبیہ علی مشکلات الہدایہ وگر دے ابن ابی العز حنفی النبی مولا دے عبدالحی لکنوی تعلیق الموجد طول پا معتالان دی لکلی دی چھ امام ابو حنیفہ نا علاوہ طول پا دی دی چھ قوما و جلسہ فرض دا تعدیل ارکان سدے فرض دے تعدیل ارکان یو امام ابو حنیفہ واجب گنی دا احنا پہ کئی قوما جلسہ دی کہ 10 عالمان دی چاہت اپنے کوچ استاد ہوئی یعنی دا آغا ذمہ دار دے رہے چھ 20 منٹ کے وقتا چل رکھا تکی تریشر استاد بگمشتا اولی دا و یقیمون الصلاة نشد خواسی کپ لگول دی دو طول برابر کے بیا طول عمر ما تا رسول اللہ علیہ السلام دا طریق